کرو گے نا دل مردہ نہیں ہوتے زندہ ہوتے، کیونکہ عالم فقیر درویش عارف کامل جہدے کول پلاٹاں دے ریٹ دا پتہ چلے اٹھ جا، گڈی دے ماڈل دا پتہ لگے پیر مولوی کول اٹھ جا، ڈیزل دے پرمٹ دی بو آوے اٹھ جا، علی علی بولو، وزیراں مشیراں دیاں گلاں کو من اٹھ جا، او دے کولوں بہ جا جہدے کولوں گھمن نال مصطفیٰ دے دین دی خوشبو آوے۔ اس دور دے اندر ہر صوفی تے عارف نو سلام، پر لکھاں سلام نے دعوت اسلامی دے امیر نو، جنہوں دنیا حضرت علامہ مولانا محمد الیاس عطار قادری آندی ہے۔ کچھ لوگاں نے الیاس قادری صاحب دی زندگی دے بارے وچ عجیب تصور پیش کیتا ہے، اسا انہاں دے گھٹیا ریمارکس دا کوئی تعلق اہل سنت نال نہیں، اے او دی اپنی شخصیت دی اپنی وضع کیتی لائن ہے۔ قسم رب کعبہ دی دنیا جان دی ہے پاکستان دے اندر اہل سنت دے تحفظ لئی سنی تاریخ دے جرنیل پیدا کیتے تے محمد الیاس قادری دی نظر نے پیدا کیتے، اور مصطفیٰ دے دین دی عزت تے آبرو دی رکھوالی کرن والا اڈیالہ جیل دے وچ پھانسی دی سزا پا کے اپنی زندگی بجھا کے زمانے نو منور کرن والا حضرت جناب غازی ممتاز حسین قادری، اے محمد الیاس قادری دی نگاہ ناز دا اثر ہے۔ اور اساکھنے خدا را علماء اللہ نے تو نشانہ دیتیاں نے، اپنی زبانہ تھوڑا جا کنٹرول چ رکھیا کرو، گھر دے گندے کپڑے چوکا چ دھونا کمال نہیں، چول پونے چھوٹے موٹے اختلافات ہونے تواڈی میری اپنی لائن ہے، انہاں دا اپنا انداز ہے، ہر بندے دا ایک کم نہیں۔ اللہ نے جنوں جڑی جڑی لائن دیتی ہے اسا تواڈا بھی احترام کرنے ہاں، کیونکہ تواڈا ہاتھ بھی وقت دے گربان فرعوناں دے گربان وچ پیندا ہے، ساڈے واسطے تساں بھی قابل احترام ہو، لیکن اللہ دی عزت دی قسم ہے غوثیت والی فکر، احمد رضا والی فکر، صوفیاء اولیاء اتقیاء والی فکر، اس لائن دے اوتے بھی درویش دا چلنا ضروری ہے۔ اساں لوگاں نو سیدھا تان کے آکھنے آؤ اس دور دے اندر جدے کول غوثیت دی خوشبو آندی ہے، او دی دہلیز دی روشنی ملدی ہے، او دا نام محمد الیاس عطار قادری۔ ہر سنی غیرت مند عالم دی فکر تے جذبے نو حمیت نو سلام، جڑا وقت دے نمروداں تے فرعوناں دے گربان وچ ہاتھ پاوے، ہر عالم نو سلوٹ۔ لیکن اساں نے اپنی اپنی لائن تعین کردہ لائن دے وچ چل کے اے اختلافات ہر ایک بٹھاؤ، حالانکہ ایک دوجے دے قریب بیٹھ کے کچھ گلاں سنا وی رکھدے ہو، پبلک پلیس دے اوتے کرن نال اپنی عزت تے عظمت کھٹی جا رہی ہے، بڑھدی نہیں پئی۔ اینو کمزور نہ کرو، آؤ مضبوط تے تندرست توانا آواز جڑی پوری امت ول دوڑ رہی ہے، اور پاکستان دے جیل خانہ جات کالجز یونیورسٹی سکولز اور ایجوکیشن اداریاں وچ جدی روشنی تیزی نال پھیل رہی ہے، گنبد خضرا دی روشنی ہے جدا نام محمد الیاس عطار قادری۔ میرے نبی